مکتب اہل بیت دے تحفظ واسطے، دین اسلام دی سربلندی واسطے، ملک پاکستان دی منافقین دے خلاف جنگ وچ کامیابی واسطے، ملک ایران دی کافرین دے خلاف جنگ وچ کامیابی واسطے، رہبر شیعان جہان دی حفاظت واسطے، رہبر شیعان پاکستان دی درازی عمر واسطے، علماء پاکستان، علماء جہان دی صحت و سلامتی واسطے، اور عالم کفر دی نابودی واسطے صلوات۔ اللہم صلی علی محمد۔ ہادی برحق، حجت خدا، جانشین مصطفیٰ، وارث کربلا، فرزند زہرا، حضرت ولی عصر علیہ السلام دے ظہور دی تعجیل واسطے صلوات۔ ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ الذی ہوا اقرب الی من حبل الورید۔ اللہم نور قلوبنا بولایت آل محمد۔ الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین الذی قیل فی شأنہ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ وَآلِ الطَّيِّبِينَ الطَّاهِرِينَ الْمَعْصُومِينَ الْمُنْتَجَبِينَ الْمُنْتَخَبِينَ الْمَظْلُومِينَ الذین عذاب اللہ عنہم الرجس وطہراہم تطہیرا۔ وعلی وصیہی ووزیرہی ومشیرہی وابن عمہی وخلیفتہی ووارث علمہی علم الاولین والآخرین امیر المؤمنین۔ ایڈا اوکھا روزہ تا کوئی نہیں جڑے مجھے بیٹھے ہو، 13 گھنٹے دا روزہ ہے۔ تھوڑے جے سیدہ خدیجۃ الکبریٰ دے داماد دے فضائل ہدیہ کرن لگا۔ بی بی دے داماد دا نام کیا ہے بھلا؟ سبحان اللہ، ہاں ٹھروے دے۔
الذي هو فاتح الأحد والخيبر والبدر بير العلم والهناء إمام المشرقين والمغربين أبي الحسن والحسين الذي ضربته يوم الخندق افضل من عبادت الثقلین. دعائے مالک صاحب دی حاضری قبول فرمائے. کریم اللہ مومنین دے گھراں خیر برکت فرمائے. حوادثات تو محفوظ فرمائے. مشکلات تو نجات عطا فرمائے. کریم اللہ سب دی دعا قبول فرمائے. بانی محترم برادر مجاہد صدیقی صاحب انادائے تمام مجلس قبول و منظور فرمائے. مالک انادے بیٹے دی جو منت ہے اس نو صحت و سلامتی عطا فرمائے. کریم اللہ انادے والدین دی مغفرت و بلندی درجات فرمائے. انادے بیٹے بیٹیاں داماد مالک سب نو وسعت رزق عطا فرمائے. کریم اللہ مومنین جتنے بھی بیٹھے سب نو برکت رزق اور وسعت رزق عطا فرمائے. کریم اللہ مومنین و مومنات دی مرحومین و مرحومات دی مغفرت فرمائے. خالق بے نیاز عالم کفر دے خلاف ایران نو کامیابی عطا فرمائے. منافقین دے خلاف پاکستان نو کامیابی عطا فرمائے. میرے ملک دی حفاظت فرمائے. میرے ہمسایہ ملک ایران دی حفاظت فرمائے. بالخصوص رہبر شیعان جہان دی مالک حفاظت فرمائے. ظالم نو نیست و نابود فرمائے. رہبر شیعان پاکستان نو مالک صحت و سلامتی عطا فرمائے. بزرگان علماء پاکستان اور علماء جہان نو مالک صحت سلامتی طول عمر عطا فرمائے. حاسدین مفسدین نو مالک نابود فرمائے. میرے آقا ولی عصر علیہ السلام دے ظہور استعجیل فرمائے. قبولیت دعا واسطے صلوات. اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجہم. خالق کائنات چاہندے انسان ضلالت و گمراہی تو بچ جائے اور ضلالت و گمراہی تو بچامن واسطے اللہ نے سن ایک ایسے نبی دا امتی بنایا جیڑا 1.25 لاکھ نبیاں دا سردار ہے. پیغمبر خدا اللہ کو لو دین لے کے آئے ساڑھے واسطے. ایک گل سمجھنی بھی ہے تو یاد بھی کرنی. پیغمبر اللہ کو لو دین لیا ساڑھے واسطے. اللہ کو لو دین لیا ساڑھے واسطے تاکہ ضلالت تو بچ جائیے, گمراہی تو بچ جائیے, رسوائی تو بچ جائیے, جنت مقدر ہو جائے, آل محمد دی غلامی دا شرف مل جائے, ملائکہ تو زیادہ اللہ دے قریب ہو جائیے اور جنت الفردوس جیسا مقام مل جائے. پیغمبر خدا اللہ کو دین لے کے آئے ساڑھے واسطے وقت انہاں سن دیتا. اسی بڑے لاپرواہ نکلے, دین نو رکھ چھوڑیا ایک پاسے تے. دین جس کتاب وچ لکھیا ہویا اس نو کپڑے چ قید کر کے اتے پڑچھتی تے رکھ چھوڑیا. اسی زندگی گزارن واسطے نہ نبی دی منی, نہ علی دی منی, نہ علی دے 11 پتراں دی منی, نہ ساڑھے گھر جیڑی کپڑے دی قید دے زندان دے وچ قید کتاب پئی, نہ اس نو پڑھیا, نہ اس نو سمجھیا, نہ اس کو لو پیغام وصول کیتا. ساڑھی زندگی ہو گئی رسم و رواج دے تابع, ساڑھی زندگی ہو گئی سنی سنائی دے تابع, ساڑھی زندگی ہو گئی ہوائی گلاں دے تابع,
جیویں کسے دسیا اویں من لیا، کسے گل دی تحقیق نہ کیتی۔ تحقیق کرن واسطے ذکریہ یونیورسٹی نہیں وینا پوندا، اپنے گھر دی پڑچھتی تے کپڑے دے زندان وچ قید اللہ دی کتاب نو آزاد کر کے ترجمے دے نال اللہ دے فرمان دی رہنمائی لونی پوندی، تاکہ دنیا دی ذلت تو بچ جائے اور آخرت دے عذاب تو بچ جائے۔ اپنے آپ تو پوچھو، لا الہ الا اللہ پڑھنے والو، کیا تم اس عقیدے میں کامل ہو؟ اپنے آپ تو پوچھنا ہے۔ محمد الرسول اللہ پڑھنے والو، کیا آپ پاک محمد کی رسالت پہ ایمان رکھتے ہو؟ علی ولی اللہ پڑھنے والو، کیا علی کی ولایت پہ یقین رکھتے ہو؟ اگر لا الہ الا اللہ پہ ایمان ہے تو عبادت دے وقت تو باہر خوش گپیاں چ مصروف کیوں ہوندیں؟ نماز دے ٹائم تے چوکاں تے کیوں باندھیں؟ روزے دے ٹائم سگریٹ کیوں ودا پینے؟ حج دے جاتے پیسے چ بینک بیلنس کیوں ودا ودھینے؟ زکاة دا نانی میں چہندہ سیدان دے گوڑے نپ کے گزارا کرن والا، گوڑے نپنا احترام سادات نہیں، واجب خمس ادا کرنا احترام سادات ہے۔ یا علی صلوات اللہ۔ لا الہ الا اللہ، اللہ نو لائے کے عبادت سمجھن والا، کیا اللہ دی عبادت مخلص ہے، خالص ہے؟ اللہ نو لائے کے عبادت سمجھ کے عبادت کریں دے، یا اللہ کھولو کوئی مطالبے رکھ دے، یا اللہ دے سامنے کوئی فہرست لئی بیٹھے؟ میں حیران ہونا، منن والا ہوئے علی دا تے عبادت کرے لالچ والی، دو کام ہیں تے وات اس بندے علی نو سمجھے ہی نہیں۔ اگر علی نو سمجھے تے اس نو اپنی عبادت دی قبولیت دا یقین ہی کوئی نہیں۔ اگر تا مولا علی تو پوچھا، یا علی کانسیپٹ آف عبادت کیا ہے؟ علی ولی سادی جئی گل فرمیندے، میرا اللہ لالچ دی عبادت نہ کریں دا توڑے جنت کیوں نہ ہوئے؟ جنت تو قیمتی کوئی شے ہے؟ کوئی شیعہ میانی دا کمرشل پلاٹ ملتان دا جنت تو قیمتی ہوئے؟ جی کوئی کدائیں کینٹا لے پاسے زیادہ مانگا ہے؟ کوئی نہیں۔ کوئی دنیا دا سونا چاندی کوئی دولت ہے جنت تو مانگی ہوئے؟ ہن علی ولی یہ نہیں آکھیا سونے دی لالچ چاندی دا لالچ، جنت دے لالچ۔ میں لالچ والی عبادت نہ کریں دا توڑے جنت دا لالچ ہوئے، میں خوف والی عبادت نہ کریں دا توڑے جہنم دا خوف ہوئے، میں اس واسطے عبادت کریں دا جو او لائق عبادت ہے، او لائق عبادت ہے۔ پھر اللہ نے جو دین اسلام تیرے واسطے بڑھایا، پیغمبر خدا اوکھے حالات اچ دین تیرے تائیں پہنچایا، جلے اعلان نبوت کیتا ہے بعد تا سارے چاچے مامے کٹھے تھی گیا ہے، اس ویلے سارے ڈانگا سوٹے خنجر تلوارہ چاہ کے جیندی جتنی اوقات آئی اس پیغمبر دی مخالفت کی تھی۔ اعلان نبوت دے ویلے جس کل جو وس لگدا آئی اس پیغمبر دی مخالفت کی تھی۔ میں آگ سکدا پورا مکہ مخالف آئی، پیغمبر دے سامنے ڈھال بن کے ابو طالب دی طاقت کھڑی آئی، اور کانڈ پچھا مدد بن کے خدیجۃ الکبریٰ دی دولت کھڑی آئی۔ جی جناب ابو طالب، سیدہ خدیجہ، بعد بڑے بڑے لوگانو ہیرو دا نا دیتا گیا۔ سان کسے برادر نال کوئی ٹینشن نہیں، اسی اپنے سرداران دی تعریف کرینے ہاں، کسے نو برا آکھن دی لوڑ نہیں۔
کسے دے مقدسات دی توہین کرنا جائز نہیں، کسے دے وڈ وڈیرے نو پننا جائز نہیں۔ ہاں اپنے سرداراں دی تعریف کر سکدے ہاں، ساڈیاں زباناں چھوٹیاں تعریف وڈی، کلمہ تھک ویندیاں تعریف زیادہ، سیائیاں مک ویندیاں تعریف زیادہ ہے۔ لکھن والے لکھ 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 کے قبراں چ ٹر ویندین، اور جنہاں دے قصیدے خدا پڑھ دے انہاں دی تعریف اساں کیا کر سکدے ہیں۔ پھر دو چیزاں پیغمبر دی اس مقدس تحریک دی مددگار بنیاں، ابو طالب دی طاقت تلوار اور خدیجۃ الکبریٰ دی دولت۔ عرب دے لوگان، مکے دے لوگان پتہ ہی کوئی نہ امیر کس نو آدن، جلے لفظ امیر آندائی ذہن وچ ایک مستور دا تصور آندائی، او آئی زہرا دی ماں خدیجہ، بی بی حضرت خدیجۃ الکبریٰ بآواز بلند صلوات اللہم۔ جڑے پڑھے لکھے بیٹھے ہو، بینکار بیٹھے ہو، اکنامکس جان دے ہو، بی بی خدیجہ دا میں مقام دسن لگا جو معاشی مقام عرب دے وچ بی بی دا کی آئی۔ خطہ عرب وچ سیدہ خدیجۃ الکبریٰ دی دولت سٹیٹ بینک دی حیثیت رکھیں دی آئی، جس نو چاہے امیر کر دے وے، جس نو چاہے اس تو اپنی دولت روک لے۔ سٹیٹ بینک، کوئی بینک نہیں چل سکتا، کوئی مالیاتی ادارہ نہیں چل سکتا سٹیٹ بینک تو بغیر۔ ہزاراں دی تعداد تجارتی اٹھان بی بی خدیجہ دے، عرب دی معیشت دے وچ بی بی خدیجہ دی دولت دی حیثیت ایویں آئی جیویں ساڈے پاکستان وچ سٹیٹ بینک دی حیثیت ہے۔ بعد وچ امیر بنے دیگر دے رجے ہوئے لوگاں بعد وچ روٹی ڈٹھی، دو ہی خاندان گنے ویندے ہیں، جناب خدیجہ دے خاندان دے علاوہ خاندان بنی ہاشم، اس خاندان دی سخاوت بہت مشہور آئی۔ جلے عربی بھوکے مرن لگ پے قحط دی وجہ تو ابو طالب دے بابا جناب عبد المطلب دا دسترخوان صبح اور شام کدی بند نہیں ہویا، آؤ آپ کھا جاؤ، گھر واسطے لے جاؤ، اے پاک محمد دی خیرات ونڈی دی پئی ہے۔ یہ معاون و مددگار اور سردار خاندان ہے۔ پیغمبر خدا دے بارے جو آکھیا ویندا ہے میں نہ گل منیندا، پاک پیغمبر کسی عام خاندان دے فرد نہیں، سردار خاندان دے فرد ہے۔ بنی ہاشم سردار خاندان گنیا ویندا ہی، اور لطف دی گل یہ ہے جناب ابراہیم دی اولاد چو جتنے بھی اسماعیل دی اولاد دے قبیلے ہن، تمام قبائل چو معزز ترین خاندان بنی ہاشم آ۔ جناب اسماعیل دی اولاد دے جتنے بھی توڑے قبیلے کافر ہو گئے ہیں، لیکن بنی ہاشم نو مرکزی حیثیت حاصل آئی، کیونکہ اس گھر وچ کفر داخل نہیں ہویا، اس گھر وچ شرک داخل نہیں ہویا۔ آج بھی او لنڈیاں پنڈیاں پتلے دوپٹے آلیاں زمانہ قدیم دیاں اداکاراں، زمانہ ماہ رمضان دیاں عالماں، انہاں دے نال لنڈے پنڈے مفتی بیٹھے ہوندے اور اسلام دے اتے نام نہاد قیاس جاری کر دیں۔ او دین نہیں جڑا فلمی اداکاراں دیاں اداواں چو نظر آوے، دین او ہے جڑا 14 دے کردار چو نظر آوے۔ اے بدماشی ہے ٹی وی چینلاں والیاں دی۔ میں مطالبہ کردا اس چینل دے ذریعے کہ اے دین دے نال ماہ رمضان نال مذاق ختم کیتا جائے۔ ماہ رمضان وچ مختلف میوزیکل شو بپا ہوندے، مختلف انعامی شو بپا ہوندے، تاکہ لوگاں دی توجہ عبادات تو ہٹ جائے، زمانے دا فتنہ ٹیلی ویژن دے سامنے بیٹھا رہے، مناظرانہ گفتگو کروائی ویندی ہے، فرقہ واریت نو ہوا ملدی ہے، نوجواناں دے جذبات مجروح ہوندے۔ ساڈا متفقہ فیصلہ ہے
جو ساڑھے نزدیک کسے دے بھی بزرگان دی توہین کرنا درست نہیں، پھر اے ٹیلی ویژن دے مختلف چینلاں تے رمضان ٹرانسمیشن دے نام دی بکواس بازی اور ڈرامہ بازی بند کیتی جائے۔ اتھائیں گفتگو ہوندی او کیویں مسلمان ہو سکتا ہے جیڑا اعلان نبوت تو پہلے مر گیا؟ ہو بدبختو، خیال کرو، حضرت ابراہیم اللہ دے پاک نبی ابراہیم دی نسل چو خاندان بنی ہاشم نو عزت حاصل ہے، باقی سارے اسماعیل دی اولاد بت پرست ہو گئی آئی، 361 قبیلہ آئی، 361 قبیلہ حضرت اسماعیل دی اولاد دا، انہیں چو 360 قبیلے بت پرستان، اس سے واسطے انہاں دا بت خانہ کعبہ بنے ہوئے آئی، ہر قبیلے دا اپنا بت موجود آئی، کیونکہ ابراہیم دی وراثت سمجھیں دیان، ہر بندے اپنے حصے دا خدا وراثت سمجھ کے مکے دے اندر رکھے ہوئے آئی، مکے ساڑھے قبیلے دا حصہ بھی ہے، ساڑھے قبیلے دا حصہ بھی ہے، ساڑھے قبیلے دا حصہ بھی ہے، 360 قبیلیاں کول کعبے دے وچ بت رکھن دیاں جائیں مختص ہن، اپنے اپنی بت پرستی دے طریقہ کار موجود آئیں۔ ایک قبیلہ آئی جیڑا کعبے چ آ کے بتاں دی عبادت نہیں کریں دا بلکہ وحدہ لا شریک دی عبادت کریں دا آئی، وہ قبیلہ بنی ہاشم آئی۔ باقی عرب دے قبائل دے گھروں میوزک دیاں آوازاں بلند ہوندیاں ہیں، بنی ہاشم دے گھروں صحیفہ ابراہیم دی تلاوت دی آواز بلند ہوندی ہے۔ باقی عرب دیاں عورتاں بے حیائی والا لباس پا کے باہر آندیاں، عبد المطلب دے خاندان دیاں مستورات با پردہ و با حجاب ہو کے باہر آندیاں۔ پھر اسی طرح جس نو اللہ عصمت دی خدمتگاری واسطے منتخب کر لے وہ بھی کافر نہیں ہوندے، جیوے خدمتگاری واسطے اللہ نے جناب ابو طالب نو منتخب کیتا، ایویں پیغمبر دی خدمتکاری واسطے سیدہ خدیجۃ الکبریٰ نو منتخب کیتا۔ میں نہیں منے دا ایسے تخیلات جو مردہ چو فلاں بزرگوار، بچیاں چو فلاں بزرگوار، مستورات چو فلاں بزرگوار نے ایمان قبول کیتا، نہیں، صاحب ایمان، ایمان تے ثابت قدم رہن آلے بنی ہاشم دا خاندان آئی اور سیدہ خدیجۃ الکبریٰ آئی، کیونکہ میرے عقیدے پیغمبر خدا دی معاونہ اور مددگار سیدہ خدیجہ اس واسطے بی بی بت پرست نہیں، خدا پرست آئی۔ سیدہ خدیجہ پیغمبر دی بہترین مشیر بھی آئی، بہترین معاون و مددگار بھی آئی۔ جتنے بھی مقروض ہن عرب دے لوگ، بی بی خدیجہ انہاں واسطے ایک سکیم متعارف کرائی آئی کہ آؤ میرے شوہر دا کلمہ پڑھو، اپنے قرضیاں دی وصولی دی رسید لے جاؤ۔ لیکن افسوس تاریخ خیانت کی تھی اس ام المومنین دے نال، تاریخ آلیاں ہیرا پھیری کی تھی اس بی بی دے نال جس اپنی تمام زندگی پیغمبر خدا دے نال گزار چھوڑی، جنہاں تمام زندگی پیغمبر دے واسطے وقف کر چھوڑی۔ باقی سارے بھولوین، سادات نہیں بھول سکتے، کیوں؟ سادات دی نسل دی بنیاد ہے سیدہ خدیجۃ الکبریٰ، سادات دی حقیقی نانی، ریل جدہ، نانی اماں سیدہ خدیجۃ الکبریٰ۔ لفظ سمجھے آئے، اپنے زمانے اقلوتی ام المومنین، اپنے زمانے دی اقلوتی ام المومنین، جو اس عہدے دے وچ کوئی اور مستور شریک نہیں ہوئی، اتنی کامل مستور آئی جو پیغمبر نو کسی اور مستور دی ضرورت محسوس نہیں ہوئی۔
عقل و دانش اچ کامل آئی، گھرداری اچ کامل آئی، نظام کاروبار اچ تجارت اچ کامل آئی، شکل و صورت اچ کامل آئی، طہارت اور پاکیزگی اچ کامل آئی، اور مزاج نبوت سمجھن والی عالمہ خدیجۃ الکبریٰ ہے۔ مزاج نبوت سمجھ دی آئی بی بی، اور یہ آج بھی ایک دین دا حصہ ہے جڑا سیدہ خدیجہ دی سیرت دے مطابق اللہ نے لازم قرار دیتا۔ جس ویلے شادی ہوندی نا، پہلے ایجاب عورت دی طرف ہوندہ ہے، قبول مرد دی طرف ہوندہ ہے، یعنی پہلے عورت اپنی خواہش دا اظہار کریں دی ہے، دلہن ایجاب کریں دی ہے، دلہا قبول کریں دے۔ اسی بھی نکاح پڑھاویے، پہلے اجازت دلہن تو لینے ہاں، ایجاب دی اجازت لینے ہاں، بعد اجازت قبولیت دلہے کو لو لئی دی ہے۔ وجہ اس سیرت یاد روے جو خدیجہ او سردار بی بی آئی جس پیغمبر نو نکاح دا پیغام بھیجا، اللہ شریعت دا حصہ بنایا ہے، جو عورت ایجاب کرے سی تا مرد قبول فرمے سی۔ اور ایک اور خوبصورت جی گل کی تھی ونجا، بی بی خدیجہ دا نکاح مسجد اچ نہیں ہویا، کعبے اچ نہیں ہویا، کسے شادی حال اچ نہیں ہویا۔ اس زمانے دیاں سرائیں ہوندیاں، سرائیں، آج دور دے شادی حال، کسے شادی حال اچ نہیں ہویا۔ پیغمبر دا نکاح بی بی خدیجہ دے ویڑے چ ہویا، حویلی چ ہویا۔ بارات دی سرداری جناب ابو طالب کو لائی، یعنی ابو طالب بارات لے کے آئے، پیغمبر خدا دولہ بن کے پیدل ٹرین، ہاشمی جوان نال نال آئین، ایو بارات آئی پیغمبر دی جڑی جناب ابو طالب دی سربراہی جا رہی ہے۔ اور لطف دی گل ہے، جتنیاں بھی اللہ ساڑھے واسطے مقدس امہات المومنین بنائیاں، انہاں ساریاں عزت دار مستوراں چو ہکو بی بی خدیجہ ہے جہندے واسطے پیغمبر باضابطہ بارات لے کے آئے ہیں۔ گل سمجھ آ گئی؟ جتنیاں بھی باعزت امہات المومنین ازواج پیغمبر خدا ہیں، انہاں ساریاں عزت دار بیبیاں چو فضیلت ہے بی بی خدیجہ دی، جو انہاں دے واسطے باقاعدہ بارات آئی ہے۔ اور جلے بارات بی بی خدیجہ دے گھر پہنچی نا، تے آج دے مسلمان رمضان ٹرانسمیشن دے وچ اپنے آپ نو مفتی صدواون والے نالیک لوگو، پیغمبر خدا دا نکاح پڑھن والا نکاح خان ابو طالب ہے۔ ابو طالب علیہ السلام خطبہ نکاح پڑھیا، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ الذی جعلنا من ذریت ابراہیم۔ میں ابو طالب اللہ دی حمد کرے نا جس آسان ذریت ابراہیم بڑھایا۔ ہن چلیے مسجد چلیے، میرے نال ٹر دے ہو، مسجد نماز با جماعت پڑھ رہے، چلو مسجد نبوی چل دیا۔ خانہ کعبے بیٹھنا نہیں یا مسجد نبوی چ بیٹھنا، دونوں چ بیٹھنا نہیں۔ ذہنی طور تے تصوراتی طور تے جڑے گئے ہوئے ہو یاد دھیانی کرو۔ میں ویکھیا جو عالم دین نماز پڑھا رہے ہیں، نماز پڑھیں دیا جلے دوجی رکعت اسی تشاہد آ دیا او برادران التحیات آ دین، پڑھ دیا انہاں فرمایا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت وسلمت وبارکت علی ابراہیم وعلی آل ابراہیم
انجی ہے نا؟ میرا اللہ پاک محمد پہ درود بھیج اور پاک محمد کی ذریت پہ درود بھیج، جیسا کہ ابراہیم علیہ السلام پہ درود ہے اور ابراہیم کی ذریت پر درود ہے۔ ذریت ابراہیم کون؟ پیغمبر خدا دا تے اللہ نہ لے کے درود دا آرڈر جاری کیتا، صرف آرڈر نہیں جاری کیتا بلکہ سخت آرڈر جاری کیتا۔ سخت آرڈر جاری تو تک کیتا کہ اگر نماز میں میرے حبیب اور اس کی آل پر درود نہیں پڑھو گے تو نماز کو گھما کے آپ کے منہ پہ مار دیا جائے گا۔ ہن پیغمبر تو پہلے علی آل ابراہیم دا تذکرہ کیوں کیتا جا رہا؟ میں آدھا حیران ہو جاؤ، مفتیان کتوں کتوں فتوے جاری کرسن، کتوں کتوں کوڑ مرے سو۔ ہن جس ویلے نماز پیاد ہے کما صلیتا علی ابراہیم و آل ابراہیم، تے یاد رکھ لے اے نماز دے وچ تو ابراہیم تے درود پیا پڑھ دے تے ابراہیم دی اولاد جناب ابو طالب تک ساریاں تے درود پیا پڑھ دے۔ تو بی بی خدیجہ سلام اللہ علیہا معزز خاتون عرب، بہت زیادہ عزت و تکریم ہے اس بی بی دی شرافت، اس بی بی دی خوبصورتیاں چو سب تو بڑی خوبصورتی یہ آئی جو بی بی دا گھر یتیم خانہ آئی اس معیار دا جو انہاں یتیم بچیاں نو بی بی اپنی بیٹیاں دی طرح رکھیا ہویا۔ اپنے زمانے دی بہت بڑی چیریٹی، اپنے زمانے دی بہت بڑے رفاع عامہ دی سردار، بہت بڑے ٹرسٹ دی مالک، بھوکیاں کھانا کھواونا، یتیم پروری کرنا، مسکینہ غریباں دے کام آونا، ایو وجہ ہے جو آج تک علماء کنفیوز ہیں جو پیغمبر دی ایک بیٹی ہے یا 4 بیٹیاں، جنہ باقی بیبیاں دے بارے آکھیا ویندا او بی بی خدیجہ دیاں لے پالک یتیم بیٹیاں ہن جنہاں نے اتنی عزت دیتی گئی آئی کہ انہاں یتیمی دا احساس نہیں ہویا۔ شیب ابی طالب صرف ایک بیٹی نظر آئی، اگر بی بی خدیجہ دیاں باقی بیٹیاں ہوندیاں تو شیب ابی طالب نظر آندیاں۔ شیب ابی طالب کون نظر آئی؟ حسین دی پاک اماں نظر آئی۔ بی بی خدیجۃ الکبریٰ دا پارہ جگر نظر آیا۔ کوئی وکھری محبت آئی پاک بی بی خدیجہ نو۔ عرب دیاں تنگ نظر عورتاں بائیکاٹ کر چھوڑے آئی جو تو نبی دے نال شادی کیوں کی تھی؟ سمجھ آئی نے؟ اے تا بہانہ بڑھایا ویندہ جب عبداللہ دا یتیم آئی تے انان غریب آدمی آئی تے تو سردار بی بی آئے تے اتنی دولت دے باوجود تو شادی غریبہ نال کیوں کر لئی؟ اے بات دا صرف انجے ڈرامہ شرامہ ہے، اصل جڑا ڈھیڈے چ وٹ آئی اور نبوت دا آئی۔ بے تو نبی نال شادی کیوں کی تھی؟ پاک پیغمبر دی نبوت دوران شادی تو بعد اعلان نبوت فرمایا، اس ویلے عرب دے لوگاں بائیکاٹ شروع کیتا ہے۔ اعلان نبوت تو پہلے خدیجہ دیاں تابیداریاں کریں دیاں ہن۔ بی بی خدیجہ دے گھروں برتن دھونا انہاں دے واسطے شیلڈ ہوندا آئی۔ شیلڈ سمجھیں دے ہو؟ کارکردگی دی سرٹیفکیٹ ہوندا آئی کہ میں خدیجہ دے برتن صاف کر کے آئی ہاں۔ اس مقام تے بی بی فائزان اعلان نبوت تو بعد بائیکاٹ شروع ہوئے، اتھو تک بائیکاٹ ہوئے جو نہ آونا ونجنا چھوڑ دیتا تے اللہ دی ذات سیدہ خدیجہ نے ایک بہترین دوست عطا کی تھی، اس دوست دا نام سیدہ زہرا آئی، جس دی دوستی ولادت تو پہلے دی ماں دے نال شروع ہوئی۔ پیغمبر خدا گھر آئے، سیدہ خدیجۃ الکبریٰ میں وہ گفتگو ہیں، پیغمبر فرمائیں خدیجہ جی آقا گارے نظر تا کوئی نہیں پہ آندا،
گفتگو کہندے نال کریں دے پے ہو. فرمایا میرے پہلو ہے جڑی میری بیٹی ہے میں اتنی خوبصورت گلاں دسیندی ہے جو میرا دل باغ باغ ہو ویندا ہے. اے میری تنہائی دی ساتھی ہے, اے میرے نال خوبصورت گفتگو کریندی ہے. لہذا اے او بی بی اس واسطے عصمت القبرا دا عہدہ ہے بی بی دے کول. بی بی سیدہ زہرا عصمت القبرا یعنی پہلو مادر دے وچ بھی طیبہ طاہرائی, ولادت تو بعد بھی اور ولادت تو پہلے بھی پاک و پاکیزہ بی بی ہے. پھر اس ویلے سیدہ زہرا دے استقبال واسطے بوقت ولادت جلے مکے دیاں دائیاں مائیاں نہیں آئیاں نا, اللہ دی ذات نظام ہی وکھرا کر دیتا. کوثر چو پانی بھیجیا, ساریاں دی پاک اماں بی بی حوا نو بھیجیا, دوجی پاک بی بی مریم نو بھیجیا, تریجی مومنہ مائی بی بی آسیہ نو بھیجیا. اے چار بیبیاں آئیاں حضرت موسیٰ دی ہمشیرہ دے بارے بھی مل دے. اے بیبیاں آئیاں آ کے سیدہ خدیجہ دی خدمت وچ مصروف ہو گئیاں, گھر معطر ہو گیا, نورانی ہو گیا. بطول دی ولادت ہوئی, ولادت زہرا تو بعد بی بی خدیجہ دے دل دے سارے غم ختم ہو گئے. پھر سیدہ زہرا دی ولادت تو بعد مشرکین مکہ دے ظلم زیادہ ہو گئے. چھوٹی جئی آئی زہرا تقریباً 2 سال دے, جس ویلے شیب ابی طالب دے وچ اس خاندان نو قید ہونا پیا, نظر بند ہونا پیا. سوشل بائیکاٹ آ کافران دی طرفوں. اگر ابو طالب کافر ہوندے تے ابو طالب نال بائیکاٹ کوئی نہ کرے. شیب ابی طالب سوشل بائیکاٹ دا مطلب یہ ہے جو پیغمبر خدا دا عقیدہ ہے وہ جناب ابو طالب دا عقیدہ. پھر اے بی بی انتہائی نفیس زندگی گزاری اس بی بی نے, لیکن خدمت پیغمبر فرق نہیں ہون دیتا. کھانا چاہ کے غار ہراج ویندیاں. کوئی گیا بندہ, میں گیا پیدل, غار ہرا ڈھیر سارا سفر ہے. بی بی غار ہراج ویندیاں کھانا چاہ کے, اور جان دیاں جو اللہ دا پاک نبی عبادت وچ مصروف ہے. یعنی کجا کنیزاں دے جھرمٹ چران والی, کجا کھانا چاہ کے پہاڑ چڑھ کے غار ہراج کھانا پہنچاونا. اس سیدہ خدیجہ دی تابعداری ہے پیغمبر خدا نال. پھر شیب ابی طالب وچ او بی بی نرم کھانے کھاون والی, جس دے دسترخوان دے اتے سینکڑاں دی تعداد وچ غلام ہوندے ہاں. شیب ابی طالب دے وچ بی بی خشک پتے کھا رہی ہے, شکوہ زبان تے نہیں آندا. بی بی مطمئن آئی اپنی دولت خرچ کر کے. میرے لفظ سمجھے آئے, سیدہ خدیجہ پشیمان نہیں, دولت نبی دی نبوت تے خرچ کر کے بی بی مطمئن آئی. کتنی مطمئن آئی جس دے دسترخوان تے سینکڑاں دے حساب نال غلام کھانا کھاندے آن, اج درختاں دے خشک پتے کھا رہی, پیٹ نال پتھر بن رہی. چونکہ نرم و نازک ہے بی بی, شیب ابی طالب دیاں سختیاں برداشت نہ کر سکی. بیماری اتنی شدید ہو گئی جو زہرا دی ماں کو اٹھنا محال آئی. نبی سہارا دے ویا تے جناب خدیجہ اٹھاوے آ. زہرا چھوٹی ہے, ماں نو سہارا نہیں دے سکتی. 4 سال دی عمر آئی غالباً, لیکن ماں دی خدمت گزاری اچ بی بی کوئی کمی نہیں چھوڑی. کھانا دے ویا جو ہوندا ہا, پانی دے ویا جس قدر دستیاب ہوندا آئی, خدمت خاطر مصروف ہو ویا. لیکن اتنی نازک نفیس بی بی تے اے سختیاں بیماری دے غلبے دا سبب بنیاں, اور وہ بیماری پھر شفا دی طرف نہیں آئی. زہرا دی پاک اماں انج بیمار ہو گئی آئی
روایت ہے، میں روایت عرض کر چھوڑا، جو بی بی دے بیماری دے سبب جسم تے ہڈیاں رہ گئیاں ہن، گوشت ختم ہو گیا، نحیف و کمزور بی بی۔ تو کون ہے بھائی فون آ لیا؟ فون بند کر میرا پتر ہے، تو امام برگاہ مجلس ہی چاہے ہے، تو پکنک تے آئے ہوئے ہیں، میں مصائب پہ پڑھدا، تو ادھ وچکار کھلو کے فون پہ سن دے۔ میرے پتروں مجلس دا آداب رکھیا کرو، جس بندے آداب مجلس نہیں آندے وہ بندہ ناپسندیدہ ہوندہ ہے، آداب مجلس کا خیال رکھو، ایسا اچھا نہیں لگتا میں۔ اللہ تعالیٰ تو سلامتی عطا فرمائے۔ میں 10 رمضان ہے زہرا دی یتیمی پہ پڑھدا، میں 10 رمضان سیدہ خدیجہ دی دکھاں بھری موت پہ پڑھدا، لکھیا ویندہ ہے وفات خدیجہ، میں آدھا نہیں شہادت خدیجہ۔ شیب ابی طالب دیاں سختیاں دے سبب بی بی نو موت وہڑ گئی آئی، ورنہ عرب دی صحت مند خاتون ہائی۔ اے بی بی دی قتل مشرکین مکہ دکھاتے چاہے، جنہ دیاں پابندیاں دی وجہ تو جناب ابو طالب جیسی ہستی بھی اور جناب خدیجہ جیسی ہستی بھی 1 سال 2 پیارے محمد دے ٹر گئے۔ خدیجہ دی وفات نہیں قتل ہے۔ شیب ابی طالب دیاں سختیاں اتنیاں ہن جو بی بی برداشت نہیں کر سکی۔ اللہ اکبر۔ پھر ماں دی بیماری دیکھیا، رویا زہرا، ماں دے کول بہیا، رویا زہرا، اتنا روندی ہائی جو آخری ویلے سیدہ خدیجہ نو آکھنا پیا، اللہ دا نبی میں تواڈی دنیا چھوڑی وینیاں، ہن جنت وچ ملاقاتاں ہو سن، ونجن تو پہلے میں 2 درخواستاں کیتی وینیاں، انہاں درخواستاں تے عمل فرمیسو۔ فرمایا بول خدیجہ، فرمایا پہلی درخواست اے ہے جو میں اپنی آباد دا کفن پواں میں، میرے واسطے فخر ہے جو میں سردار انبیاء دی آباد دا کفن پا کے ویسا۔ نبی ابا لہا کے خدیجہ دے کول رکھ چھوڑی، فرمایا ڈوجی وط وط دے دیا زہرا دو، وس پوندیاں ہان اکھیں خدیجہ الکبریٰ دیاں۔ سمجھ گیا ہا اللہ دا نبی سننا چاہندہ ہے زبان خدیجہ تو۔ خدیجہ دس دوجی کیڑی شے مگدی ہیں؟ فرمایا میں بھری کائنات ہکا دھی چھوڑی ویندیاں، میرے بعد میری زہرا نو تماچا کوئی نہ مانے، میرے بعد میری زہرا نو رواوے کوئی نہ۔ نبی رنا، خدیجہ رنے، وقت گیا گزر، زہرا بابے دے احترام اور عزت کوئی کمی نہیں آون دیتی، مثل خدیجہ خدمت کیتی۔ بطول جس ویلے رنی ہے اس ویلے نبی دا سر زہرا دی جھولی ہے چاہ، ماں تو بعد پہلی دفعہ رنی جلے نبی دا سر بطول دی جھولی ہے چاہ، دکل باب ہویا، پوچھ دیئے کون؟ آل نبی میں پاک پیغمبر نو ملنے۔ زہرا فرمایا والوانج میرے بابے دی طبیعت ٹھیک کوئی نہیں۔ لازے بعد پھر آواز آئی آل نبی اجازت دیو میں نبی نو ملنا ہے۔ زہرا دن والوانج میرے بابے دی طبیعت ٹھیک کوئی نہیں۔ جلے 3 دفعہ آواز بلند ہوئی اس ویلے مدت بعد غم دے ہنجوں بطول دے رخسار تے آئے، پھر نبی دے پاک چہرے تے آئے، آنکھ کھول کے نحیف آواز پوچھ دن زہرا کہیں روائے؟
بابا دروازے تے کوئی ملاقاتی ہے، فرمایا زہرا آمن آلا میرا کوئی صحابی نہیں، یہ ملک الموت ہے، اجازت پہ منگ رہے، دے اجازت۔ اللہ گواہے ہون جو زہرا رنی وط قبر دیاں دیواراں تائیں بطول چپ نہیں کیتا، ملک الموت دروازے تے رک گیا، اللہ دا نبی دروازے تے رک ویندائی، اوہ دروازہ لوگ بلدی ہوئی بھاگ ہنائن، نہیں گل سمجھو، اتنا اچھا بولین زہرا دیاں دیاں دے وین بلند ہوئن، بی بی آدھی اچھا نہ بول، اتنا اللہ دا نبی رک ویندہ، او میں بسم اللہ کروں، تمہیدی لفظیں میں وین اوکھا پیا پڑھ دا، عزت آلے زہرا دے لفظ نہیں مکے، دروازے تے آگ دے شولے بلند ہوئن، صرف دروازہ نہیں جلیا، آمن آلے پیر دی ٹھوکر ماری ہے، اوہ دروازہ زہرا دے پاسے تے آیا ہے، اسے دروازے چلوئے دیا میں خان بطول دے پاسے چل گیا، ساٹھ مار کیا دیئے ایمن جل دیا، میرا محسن مارے آگئے، اللہ اکبر، اجرکم اللہ، اجرکم اللہ، عزت علی اجلے ہجوم داخل ہوئے، دروازے تے پتھران دی دیوار دے درمیان زہرا آئی، ایڈے زور دے دھکے مرے دے آئین، زہرا دیا پسلیاں ترٹ گئیاں، بطول اپنے قدماتے کھاڑنائی سنگ دی، ایویں جھان جو پئیے تلو گزر دے رہے، زہرا جھنی رہی لوگ گزر دے رہے، بطول تڑپ دی رہی لوگ گزر دے رہے، ویڑ کر کے آدھی آئی واہ محمد لوگ گزر دے رہے، میں بسم اللہ کرا، لوگ گزر دے رہے، سلیمان آدر غربتی آئی، جیڑے ویلے میں پہنچا زہرا دی چادر ڈھلی ہوئی آئی، زہرا غش چاہائی، جلے غش تو افاقہ ہوئے، پہلی گل پوچھئے فضا میرا علی کن گئے، فضا دیئے قیدی بنا کے گھن گئے، زہرا اپنے درد بھول گئی ہے، اتائیے جتا قیدی علی کھڑا، میری لکھ جان قربان، میں دارین قربان کرا، بس آخری جملہ، عزت آلے زہرا علی دے کمر باندی چاہت پایا ہے، ایا گجا دیا ای میرے علی نو چھوڑو، ایدہ جرم کوئی نہیں، ایک بندے آکے ہے کن فوز زہرا دا ہاتھ چھڑا، اس بدبخت تازیانہ چاہیے یا تلوار دی نیام چاہیے، اتھا ماریے جتھا نبی بوسے لیندہ، ایڈے ظلم دی ضرب ماریے، زہرا دے ہاتھ دیا ہڈیاں تروٹ گئیاں ہیں، بطول جھان پئی آئی، اتو تائی گل نہیں مکی، ایک دوجہ بندہ ودھیا ہے، جیندہ ہاتھ بلند ہویا، او زہرا دے رخسار تے آیا ہے، ایڈے ظلم دا تماچا آئی، زہرا دی آنکھ زخمی ہوئی ہے، کنان دے گوشوارے تروٹ کے زمین تے ونج پہن، حسنین آدن نمار اے محمد دی دھی، اللہم تقبل منا وتقبل منہم بحق زہرا وابیہا وبالہا وبنیہا، اللہم تقبل لمجاہد حسین بحق محمد وآلہ الاتحار، اغفر للمومنین والمومنات، اللہم انصر اسلام و اہلا
وانصر للإيران والباکستان وانصر جيوش المسلمين في كل بلاد الدنيا اللهم أهلك أعداء الإسلام اللهم عجل لوليك الفرج